تو غمخوار کوڑے ود کے محمد تو غمخوار کوڑے کرتا کسے نل ہاں اج پیار کوڑے ود کے محمد تو غمخوار کوڑے اور محمد دے مکھ دی زیارت دا یارو محمد دے مکھ دی زیارت دا یارو صحابہ تو ود کے طلبگار کوڑے ود کے محمد تو غمخوار کوڑے حسنین سید حدیثاں چ آیا میں حسنین سید حدیثاں چ آیا اینا باجو جنت دا سردار کوڑے ود کے محمد تو غمخوار کوڑے میرا ایک سوال اے سب دوستاں تے میرا ایک سوال اے سب دوستاں تے نگاہ علی دا گواہ یار کوڑے ود کے محمد تو غمخوار کوڑے اور آقا کندیاں تے جس نے اٹھایا آقا کندیاں تے جس نے اٹھایا ابو بکر ورگا اے حبدار کوڑے ود کے محمد تو غمخوار کوڑے کرتا کسے نل ہاں اج پیار کوڑے ود کے محمد تو غمخوار کوڑے Like us on Facebook. Contact us on WhatsApp